شاعر عالم تخیل دے وچ حضرت جبرائیل امین دی پاک بارگاہ وچ حاضر تھیندا ہے۔ ادیب بڑے ادب نال جبرائیل امین دی بارگاہ وچ حاضر تھیندا ہے، عرض کریندا ہے اے جبرائیل، اللہ تینوں بڑا مقام دیتا ہے، اللہ تینوں 600 پراں دا مالک بنایا ہے، اللہ تینوں اتنی طاقت دیتی ہے، تو عرش تو گھن کے زمین تک 1 سیکنڈ تو بھی گھٹ ٹائم لینا ہے۔ اے جبرائیل تے حضرت آدم علیہ السلام نو میدان عرفات دے وچ روندا بھی ڈٹھا ہا۔ اے جبرائیل تے مشرق و مغرب ڈٹھے تے شمال جنوب ڈٹھے۔ اے جبرائیل تے رب دی سدرۃ المنتہا ڈٹھی ہے۔ اے جبرائیل تے رب دی تحت الثری ڈٹھی ہے۔ اے جبرائیل تے حضرت یونس علیہ السلام نو مچھلی دے پیٹ وچ ویندا بھی ڈٹھا ہے۔ اے جبرائیل تے حضرت ابراہیم علیہ السلام نو نار نمرود دے وچ ویندا بھی ڈٹھا ہے۔ اے جبرائیل تے حضرت یوسف علیہ السلام دا حسن بھی ڈٹھا ہے۔ اے جبرائیل تے حضرت نوح علیہ السلام دی کشتی بھی ڈٹھی ہے۔ اے جبرائیل تے حضرت موسیٰ علیہ السلام نو اللہ نال ہم کلام ہوندا بھی ڈٹھا ہے۔ اے جبرائیل تے رب دی دوزخ ڈٹھی ہے تے رب دی جنت ڈٹھی ہے تے جنت دیاں نہراں ڈٹھیاں تے بہاراں ڈٹھیاں تے کلیاں ڈٹھیاں۔ اے جبرائیل اے دسا مزہ بھی آیا کہ کوئی نہ، خدا دی قسم جملے دے مچل منجنا چاہیے۔ جبرائیل امین دا جواب سن، ادے نہ جنت کی کلیوں میں دیکھا جو مزہ محمد کی تلیوں میں دیکھا۔